گل منطق دی ہے سمجھاواں دیسی زبان واسطہ پھر ثبوت واسطہ پھر العروض حضور واسطہ آکھنے پے ہاں حضور واسطہ نے ہر کمال ہر خیر دا واسطہ نے جو بھی حسن ویکھے کسے تھان دے خوبی ویکھے سمجھ پاک نبی صلی اللہ علیہ وسلم دے واسطے نال ہی آئیے اللہ وحدہ لا شریک مولا آپ نبی الانبیاء ساریاں امتاں پچھلیاں اگلیاں نبی سب واسطے ایک ذات بنائیے تا کر کے دلیل توجہ درگا اللہ وحدہ لا شریک مولا پچھلیاں امتاں ہمیں ہن اساں تساں یا پہلیاں سب تو سونے نبی صلی اللہ علیہ وسلم دے متعلق قبراں وچ سوال کراندا سی کراندے نبی پچھلے جتنے گزرے نے بابے آدم علیہ السلام تو قبراں دے اندر امت دے کولوں جدوں پوچھیا جاندا ہے 3 سوال ہوندے نے من ربو کا ما دینوں کا ما کنت تقول فی حق هذا الرجل اس مرد کے بارے کی آخدا سے توجہ ذرا اے اللہ وحدہ لا شریک مولا سوال جڑے 3 کراوندا ہے اے پہلیاں امتاں تے بھی ہوندے سن اس امت دے بھی ہوندے نے ہن سوال پیدا ہوندا ہے عجیب گل ہے امت پچھلیاں نبیاں دی سوال محمد دے بارے امت پچھلے نبیاں دی سوال قبر دے اندر امت دے بارے نبی دے بارے اساں دے چلو اساں دے جاننے او کیویں جان دے سن جویں تو جاننا صحابہ نے ویکھیا اہل بیت جنہاں ویکھیا توجہ ذرا امت جو کسے ویکھیا نہیں پر سنیا تے ہے تو اسی سن کے جاننے ہیں تا پوچھا جاندا ہے پچھلیاں امتاں وی سنیا سی کیوں ہر نبی دے اوتے مولا علی فرماندن حضرت ابن عباس فرماندن ہر نبی تے اللہ نے فرض کیتا سی ہر نبی اپنی امت کے سامنے میرے نبی آخر الزمان دا ذکر کرنا جے تاکہ ہر بندہ میرے نبی نو پہچانے میرے محبوب نو پہچانے ادھر ویکھ قسم ذات دی حضرت موسیٰ علیہ السلام دی امت ہور بھاویں کسے نبی نو جاندی سی بھاویں نہیں سی جاندی محمد کریم نو ضرور جاندی سی عیسیٰ علیہ السلام دی امت حضور نو ضرور جاندی سی بابے آدم تو لے کے ہر نبی تے ضروری سی اللہ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ ہر نبی کو رب فرماندا ہے میں وعدہ لیا سی عہد میثاق لیا سی جدو میرا نبی آوے رسول معظم آوے تساں ایمان بھی لیاونا ہے انہاں دی مدد بھی کرنی تا کر کے حضرت موسیٰ ورگے بھی عرض کردے نے اے اللہ جدو امت حدیث صحیح جاؤندا ہے حضرت کلیم نے جدو نبی دی امت ویکھی آن والیاں نو پہلوں ویکھیا ہے عرض کر دینے اللہ سونے اس نبی دی امتی چا بنا توجہ ہے اللہ وحدہ لا شریک مولا نے اس دعوے تے دلیل حضور سارے نبیاں دے نبی سارے امتاں دے نبی نے اس دعوے واسطے دلیل دین واسطے ایک نبی نو بچا کے رکھیا ہے کیڑا نبی حضرت عیسیٰ آنے نے کدی سوچا جے کیوں آنے نے باقیاں نو وصال وفات ہو گئی ہے انہاں نو لیا کے کہ حضور دی شریعت تے چلاونا ہے اللہ نے حضور دی شریعت تے چلاونا ہے امام مہدی سرکار دے پیچھے حضرت عیسیٰ نے نماز پڑھ لی
دمشق دے مینارے تے اترنا عرض کرنی امام مہدی آؤ سرکار صبح دی نماز کا وقت ہو گیا آؤ تشریف لیاؤ آپ نے فرمانا نا اے امت آپس ایک دوسرے دی امام ہے اساں انہاں دے پیچھے کھلونا ہے حضرت عیسیٰ علیہ السلام پیچھے رکھ کیوں توجہ اللہ تعالیٰ انہوں نے اسی واسطے بچا کے رکھے کہ او نبی بھی ہون گے ہے نہیں مگر امتی بن کے آن گے تاکہ پتہ لگے جی اے نبی امت شامل ہے تے اے دی نبوت فرق نہیں آوندا تے پچھلے بھی ایویں ہی سن توجہ نہیں فرمائی نے خیر اور گل سمجھ سراج منیر واسطہ فی الثبوت واسطہ فی العروج ہوں دینا مثال ادھر دیکھو دیوا ہوں نا چراغ دیوے تو ایک دیوا بالو اس دیوے تو اگوں دیوا بالو اس دیوے تو اگوں دیوا بالو کروڑاں دیوے بلتے جاندے نے تے پچھلا گھٹدا نہیں کہ گھٹ جاندا بولو پاویں جگ سارا روشن ہو جاوے چراغاں نال دیویاں نال او اوویں دا اوویں ہی رہندا ہے تے جے آخری تو پوچھے اوے تو کیویں چمک پیا آخری تو پوچھے او تینوں کتھوں چمک لب گئی وہ کہندا ہے جڑا میرے نال اگے بیٹھا اوندے تو پوچھ اونوں پوچھ تینوں کتھوں لب گئی وہ کہندا جڑا اگے بیٹھا اونوں پوچھ وہ یارا تینوں کتھوں لب گئی وہ کہندا جڑا اگے بیٹھا اونوں پوچھ آخر کتھے جا کھلونا داؤد بندگی سرکار نو پوچھ تینوں کتھوں لبی وہ ایڈی چمک دل چمکا بیٹھا ایڈا نور کتھوں آئے کسے سائنسدان نے آخیا میں گل کرن لگا توجہ ذرا کسے سائنسدان نے آخیا کشش ثقل ہے بھاری چیز ہلکی کو اپنی طرف کھینچ رہی ہے اس وجہ نال کائنات قائم کھلوتی میں کہ یار گل لیا کشش کائنات ضرور ہے کشش ضرور ہے کھچ ضرور ہے لیکن بھاری شاری دا کوئی چکر نہیں وچوں نکتا ہو رہے آخے وہ کیڑا میں کیا کھچ بھاری دی نہیں کھچ عشق دی ہے کشش ثقل دی نہیں کشش عشق دی ہے اگر بھاری شے چھک دی ہوندی تے پہاڑ بندیاں نو چھک لیندا اگر بھاری شے چھک دی ہوندی گڈی بندے نو چھک کے تھلے رکھ لیندی نا نا اساں دے عجیب ویکھیا ہے او ہوندا اللہ دا ولی بابے فرید رنگا کمزور لکھاں نو قدماں وچ چھک لیندا ہے معلوم ہویا دل وچ عشق دی چھک کے بھاری پوری دا کوئی